میں چند اشعار پنجابی زبان کی اس کے بعد اجازت چاہوں گا۔ جے ہے نبی دے پیار تو دل خالی، جے ہے نبی دے پیار تو دل خالی، صاحب جنت کو مین نہیں ہو سکتا۔ ماشاءاللہ پڑھے لکھے احباب تشریف فرمانے، انگلش زبان دے کافی استعمال کیتے ہیں، پنجابی دی روائیاں توجہ نال سماعت فرماؤ، انشاءاللہ بڑا مزہ آئے گا۔ جے ہے نبی دے پیار تو دل خالی، صاحب جنت کو مین نہیں ہو سکتا۔ جے صحابہ دا پیار نہیں دل اندر، ہرگز جنٹل مین نہیں ہو سکتا۔ تے کملی والے دی حدیث نہ منن والا، او کملی والے دی حدیث نہ منن والا، کملی والے دا فین نہیں ہو سکدا۔ او جعفر پھڑیے جیڑا محمد دا، جنت جانتے بین نہیں ہو سکدا۔ جعفر پھڑیے جیڑا محمد دا صلی اللہ علیہ وسلم، مل کے پڑھیے، درود کی گونج آنی چاہیے صلی اللہ علیہ وسلم۔ جعفر پھڑیے جیڑا محمد دا، جنت جانتے بین نہیں ہو سکدا۔ کرنا اتنی لاغرزی بیلی، تو من چا ساڑی اے عرضی بیلی، اے حق نہ سامن تا کم ہے ساڑا، اگا تیڈی یہ مرضی بیلی۔ حق راہ تو نہیں اپنایا، حق راہ تو نہیں اپنایا، ساڑا مسلک نہیں ازمایا، قرآن و حدیث اپنا رب دے فرمان تے۔ حق راہ تو نہیں اپنایا، ساڑا مسلک نہیں ازمایا، قرآن و حدیث اپنا رب دے فرمان تے۔ بندہ رب دا بن جا رب دے فرمان تے، بندہ رب دا بن جا رب دے فرمان تے۔ ساڑے مسلک وچ نہیں خامی، سرکار دی فرض غلامی، ساڑے مسلک وچ نہیں خامی، سرکار دی فرض غلامی۔ جیڑا نبی دے راہ تے چلدا، اللہ بھی اس دا حامی۔ کر آقا نال وفا، تقلیدی رنگ لہا، سنت دا رنگ چڑھا رب دے فرمان تے۔ سنت دا رنگ چڑھا رب دے فرمان تے۔ جڑا رب سونے نال شرک کرے، جڑا رب سونے نال شرک کرے، او دا چنگا عمل بھی ریجیکٹ ہوندا۔ او جڑا آکھے ایک تے پوجے کئی، او دے وچ ایمان ڈیفیکٹ ہوندا۔ او جڑا آکھے ایک تے پوجے کئی، او دے وچ ایمان ڈیفیکٹ ہوندا۔ تے لکھی ہوئی گلے مشرک دا داخلہ دوزخ وچ ڈائریکٹ ہوندا۔ تے جڑا ہے جعفر توحید والا، او تے جنتیاں نال سلیکٹ ہوندا۔ قرآن و حدیث اپنا رب دے فرمان تے، بندہ رب دا بن جا رب دے فرمان تے۔ چھٹ شرک دی اے رنگ بازی، نال چھٹ دے تفرقے بازی۔ چھٹ شرک دی اے رنگ بازی، نال چھٹ دے تفرقے بازی۔ قرآن و حدیث اپنا لے، اللہ نو کر لے راضی۔ کر آقا نال وفا، کر آقا نال وفا، ہیں سارے امام بجا، نا نبی دے نال ملا،
آقا دی شان ودھا رب دے فرمان تے آقا دی شان ودھا آقا دی شان ودھا رب دے فرمان تے جڑے عمل تے مہر نہیں سنت دی جڑے عمل تے مہر نہیں سنت دی اس عمل دا لگنا ریٹ نہیں ہیڈ آفس مکہ مدینہ دوجا ملک یا ہور سٹیٹ نہیں ہیڈ آفس مکہ کوئی شہر نہیں دوسرا کسی شہر دا نام نہیں لواں گا سوائے مکہ مدینے دی ہیڈ آفس مکہ مدینہ او دوجا ملک یا ہور سٹیٹ نہیں تے سچے رب تو بعد او سچے رب تو بعد کسے بندے دا ود کے حضور تو گریٹ نہیں او مدنی دی دات بنا جعفر جنت دا کھلنا گیٹ نہیں آقا دی شان ودھا رب دے فرمان تے خود پڑھ کے ویکھ بخاری تیری ٹینشن مک جائے ساری ساری دعوت قرآن و حدیث دی دعوت صحاح ستہ دی دعوت خود پڑھ کے ویکھ بخاری تیری ٹینشن مک جائے ساری خود پڑھ قرآن و حدیث ذرا تقلید دی دی لوڑ نہیں اے ڈی سمجھ دے جے اے تارا کھمبے ڈیاں کنیکشن دا کم کسے قسم دی تقلید دی لوڑ نہیں خود پڑھ قرآن و حدیث ذرا تقلید دی لوڑ نہیں تالا بند دماغ دا کھل جانا اور کسے بھی کی دی لوڑ نہیں تے منیا ہووے جے پیر محمد نو او منیا ہووے صلی اللہ علیہ وسلم تے منیا ہووے جے پیر محمد نو پھر دوجے مرشد جی دی لوڑ نہیں او پڑھی جعفر حدیث رسول ہووے پھر LLB دی لوڑ نہیں او خود پڑھ کے ویکھ بخاری تیری ٹینشن مک جائے ساری مسلم دا کری مطالعہ تقلید دا ٹوٹ جائے تالا مسلم دا کری مطالعہ تقلید دا ٹوٹ جائے تالا ابو داؤد حق سجھاوے اکھاں تو پٹیاں لاوے ابو داؤد حق سجھاوے اکھاں تو پٹیاں لاوے پڑھ ترمذی دیا حدیثاں کر ذہن دیا تقدیساں پڑھ ترمذی دیا حدیثاں کر ذہن دیا تقدیساں خود پڑھے جے سنن نسائی گل لکی نہ رہ جائے کائی نال پڑھ لے ابن ماجہ ساڈے مسلک تے آجا ساڈا مسلک سب تو اعلیٰ اے راہ صحابہ والا سب رنگا تو ہے جعفر سنت دا رنگ نرالا اللہ نے کرم فرمایا سانو اہل حدیث بنایا اللہ نے کرم فرمایا سانو اہل حدیث بنایا مولا سے کرم کمایا سانو اہل حدیث بنایا تو بھی اس راہ تے آ رب دے فرمان